سنن والے ہو حسین پاک نال پیار کرنے والے ہو اللہ رب العزت نے اپنا گھر اپنے نبیاں کو پال کرایا ہے اپنے نبی دا گھر نبیاں دے سلطان دا گھر اللہ نے خود پال کیتا ہے اللہ دے گھر دا ذکر اللہ نے قرآن مجید کے اندر فرمایا اللہ نے ارشاد فرمایا الى ابراہیم و اسماعیل ان طہر بیتی للطائفین والعاکفین والرکع السجود اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اسا جناب ابراہیم علیہ السلام کو وعدہ لے آئے جناب اسماعیل علیہ السلام کو وعدہ لے آئے انہاں نو پابند کیتا ہے انہاں دی ڈیوٹی لائیے للطائفین والعاکفین جناب ابراہیم تے اسماعیل میرے گھر نو پاک کر دے طواف کرنے والیاں واسطے اعتکاف کرنے والیاں واسطے والرکع السجود رکوع کرنے والیاں واسطے سجدہ کرنے والیاں واسطے میرے گھر نو بیت اللہ نو پاک کر دے ذرا توجہ کرے آجے اللہ دے نبیاں نے اللہ دے گھر نو پاک کیتا ہے اللہ رب العزت نے اس گھر نو کتنا مقام عطا فرمایا ہے اللہ دے نبی نے فرمایا جڑا بندہ بیت اللہ دے اندر ایک نیکی کردا ہے اللہ اونوں لکھ نیکیاں دا ثواب عطا فرما دیندا ہے جدوں نبیاں نے پاک کیتا ہے پھر اس گھر دی شان ہے جڑا ایک نیکی کردا ہے اللہ اونوں لکھ نیکیاں دا ثواب عطا فرما دیندا ہے جڑا اونچا بولے مریض ہے اللہ اونوں شفا دے دیوے بے اولاد ہے اللہ صاحب اولاد بنا دیوے تے جڑا مدینے دی حاضری چاہندا ہے اللہ مدینے دی حاضری نصیب فرما دے اچھا ہن میرے حضور دے غلام حسین پاک دا ذکر سنن والے بڑی توجہ نال سنیا جے اللہ دے نبیاں نے اللہ دے گھر نو پاک کیتا ہے اللہ نے شان دیتا ہے جڑا حرم بیت اللہ دے اندر اپنے کی کردا ہے اللہ لکھ نیکیاں دا ثواب عطا فرمائندا ہے توجہ نال جملہ سنیا جے اللہ دا گھر نبی پاک پڑھن تے اللہ لکھ نیکیاں دا ثواب دیندا ہے او نبیاں دے سلطان دے گھر نو اللہ نے خود پاک کر دیتا ہے جڑا حضور دی اہل بیت نال پیار کردا ہے اللہ اونوں کتنا ثواب عطا فرمائے گا تا واسطے پھر اسی کہندے آ کس زبان سے ہو بیانے مدح شان اہل بیت بولو بولو کس زبان سے ہو بیانے مدح شان بیت سارے نے بولنا کس زبان سے ہو بیانے مدح شان اجے بھی کچھ زباناں خاموش نے حسین لجپال دی آل بیت دا ذکر ہے نبی لجپال دی آل بیت دا ذکر ہے سارے زباناں کھول کے بولو نا کس زبان سے ہو بیانے مدح شان